حضرات گرامی، ساڈے معمول دا مضمون اللہ دا پیارا حبیب، اس دی اج 37ویں نشست ہے۔ جڑی آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی، اس دے وچ اللہ تعالیٰ نے انصار مدینہ دی تعریف فرمائی کہ اے ایثار کردے نے مہاجرین نو جو کچھ دتا جاندا ہے مال غنیمت وغیرہ، تو انصار اپنے دل وچ بوجھ محسوس نہیں کردے، اگرچہ حاجت مند ہوندے نے، خود انہاں نو ضرورت ہوندی، لیکن پھر بھی دوسریاں تے ایثار کردے ہیں۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، حاجت مند ہون دے باوجود دوسریاں تے ایثار کرن والے نے۔ پچھے غزوہ احد دا بیان تسی سنیا۔ غزوہ احد دے بعد زندگی معمول تے آ گئی سی، درس و تدریس، وعظ و تبلیغ دیاں مجلساں آباد ہو گئیاں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے وجود مسعود نے یثرب ورگا شہر جو بیماریاں دا گھر سی، وباواں پھڑدیاں رہندیاں سن، اس نو طیبہ بنا دیتا، پاکیزہ بنا دیتا۔ ہن مدینہ النبی ہو گیا، شفا بن گیا۔ دور اور نزدیک تو حضور دے عاشق اس شہر وچ کھچے چلے آندے سن، اور پھر آندے تے ایتھوں دے ہی ہو کے رہ جاندے سن۔ مدینہ کیا تھا ان بیمار روحوں کا شفا خانہ، جمی تھی صحن مسجد میں یہاں بزم حکیمانہ، جہاں حسن و صفا ہو عشق بے تابان آتا ہے، جہاں حسن و صفا ہو عشق بے تابان آتا ہے، جہاں بھی شمع روشن ہو وہیں پروان آتا ہے۔ بہت سے طالبان نور حق پروان وارائے، یقین کے ذوق میں وارفتہ آئے بے قرار آئے، فضا میں گونجتی تھی جب صدا اللہ اکبر کی، تو قسمت جاگ اٹھتی تھی یہاں محراب و منبر کی۔ حضور دی خاطر صحابہ نے ہجرت کی تھی، اپنے گھراں نو چھڈیا، مال اور جائیداد چھڈی، بال بچیاں نو چھوڑ کے مدینہ النبی وچ آ کے آباد ہو گئے۔ حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ اے روم وچوں آئے سن اپنا وطن چھوڑ کے۔ سلمان فارسی ایران چھوڑ کے آئے سن، اپنا گھر فارس چھوڑ کے حضور دی خاطر آئے سن۔ حضرت اج دی اس نشست وچ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بیان کران گے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ سلمان فارسی ملک ایران دے شہر اصفہان دی ایک بستی وچ
ایک کسان دے گھر پیدا ہوئے، باپ مجوسی سی، آتش پرست، اگ دی پوجا کرن والا۔ اس مجوسیت مذہب دے وچ آپ نے اکھ کھولی، ماں باپ نے آپ دا نام رکھیا مابا۔ تھوڑے جے وڈے ہوئے، ہے بچپنا، لڑکپن ہے، تو چونکہ اگ دی پوجا کردے سن، آتش کدے دے خادماں وچ شامل ہو گئے۔ یہ اس آتش کدے دے خدام اگ نو ایک لمحے واسطے بھی بجھن نہیں دیندے سن۔ ایک روز مابا دا باپ مکان بنان وچ مصروف سی، چونکہ کسان سی، باپ نے بیٹے نو کہا میں چونکہ مکان بنوا رہا، زمین دی دیکھ بھال واسطے تو جا۔ تے نال باپ نے نصیحت کیتی کہ مینوں تیری فکر رہ گی جب تک تو واپس نہ آ جاویں، منہ دھیان زمیناں تے جا، کم کر کے سیدھا گھر واپس آ جائیں۔ یہ نصیحت کر کے بیٹے نو بھیجیا۔ رستے وچ ایک کلیسا سی، ایک گرجا گھر سی عیسائیاں دا۔ جدوں یہ لڑکا مابا کولوں لنگھیا، گرجے دے کولوں لنگھیا، اندر گرجے دے عیسائیاں دی عبادت ہو رہی سی۔ مابا نو عیسائیاں دا اے عبادت کرن دا طریقہ پسند آیا۔ جدوں سورج ڈبیا تے گھر واپس آیا تے اپنے باپ اگے اس نے ذکر کیتا کہ ابا اج میں گرجا گھر گیا ساں تے اوتھے لوگ عبادت کر رہے سن تے انہاں دی عبادت اپنی عبادت نالوں چنگی ہے، کیونکہ آپ اگ دی پوجا کرنے ہاں، وہ ایک خدا دی عبادت کردے نے کلیسا دے وچ، انہاں دی عبادت دا رنگ ساڈی عبادت نالوں بہتر ہے۔ باپ نو فکر ہوئی کہ کتے پتر متاثر ہو کے مذہب ہی نہ تبدیل کر لوے، عیسائی نہ بن جاوے، اس واسطے مابا دے باپ نے مابا نو گھر دے وچ نظر بند کر دیتا، قید کر چھڈیا۔ کیونکہ عیسائی انہاں دے مشنری قافلے، تبلیغی قافلے چلدے رہندے نے، شام تو، ملک شام تو مسیحاں دا ایک قافلہ اس بستی وچ آیا۔ چنانچہ انہاں عیسائیاں نے مابا جو گھر وچ نظر بند ہے اس تک اطلاع کر دیتی کہ ایک ملک شام تو تبلیغی قافلہ آیا ہوا ہے۔ مابا کسی طرح قید تو آزاد ہویا، اپنے گھروں نس کے اس تبلیغی قافلے دے نال ملیا جس نے شام جانا سی، ملک شام۔ چنانچہ اس عیسائیاں دے تبلیغی قافلے دے نال رل کے اے مابا ملک شام دے ایک گرجا گھر کلیسا دا جو پادری سی، جس نو اسقف کہندے نے، بشپ بھی کہندے نے، ملک شام دے اس گرجا گھر دے بشپ دے کول جا پہنچیا تے ان دے کول رہن لگ پیا۔ وہ بشپ مر گیا، کوئی چنگا آدمی وہ نہیں سی، کیونکہ مرن دے بعد پتہ لگیا کہ لوگ جو نذرانے دیندے سن اس نے مٹکیاں تے گھڑیاں دے وچ انہاں نو زر و جواہر دولت نو جمع کیتا ہویا سی۔ اس بشپ دے مرن دے بعد جڑا نواں بشپ بنا او البتہ نیک سی اور خدا رسیدہ سی۔ مابا اس بشپ دی عبادت، اس دی خدمت کردے رہے، اس دے کول موجود رہے،
جدوں اس دوسرے بشپ دے بھی موت دا وقت آیا، مرن لگیا، بابا کہن لگیا میں کئی سال تک تیری خدمت کیتی ہے، ہن تو دنیا تو جا رہے ہیں تے مینوں کس دے سہارے چھوڑ کے جا رہے ہیں؟ اس بشپ نے کہا میرے مرن دے بعد تو شام وچ نہیں رہنا بلکہ موصل چلا جانا ہے۔ موصل شہر دے وچ ایک نیک آدمی رہندا ہے، ایک اللہ دا ولی، عیسائیاں دا ولی، وہ رہندا ہے، انہیں پتہ دسیا، اس دے کول جا کے میرا حوالہ دیویں، اس دا جا کے خدمتگار بن جا اگر تو کو روحانیت حاصل کرنی۔ چنانچہ ان دے مرن دے بعد بابا شام تو موصل پہنچ گئے، اس بندے نو تلاش کیتا، پھر اس دی خدمت وچ مصروف رہے، کئی سال تک اس دی خدمت کیتی۔ جدوں ان دی موت دا ویلا ہویا تے انہوں کہن لگے میاں گھر بار چھڈیا ایک مذہب دی خاطر اور ملک شام آیا۔ پھر ملک شام جس دے کول رہندا ساں جدوں ان دا انتقال ہو گیا تے ان دے دسے ہوئے پتے تے تیرے کول آیا موصل وچ، ہن تو بھی جا رہے ہیں تے مینوں کندے حوالے کرنا ہے؟ اس نے کہا میرے مرن دے بعد ایک شہر ہے نصیبین، تو اتھے چلا جائیں، اتھے ایک اللہ دا بندہ رہندا ہے، درویش رہندا ہے، تے جا کے میرا حوالہ دیویں تے اس دی خدمت کریں، تینوں روحانیت مل جائے گی۔ یہ کہہ کہ وہ مر گیا، نصیبین دا درویش، موصل دا درویش مر گیا تے نصیبین دے درویش کول چلا گیا۔ نصیبین دی جدوں موت، اس نصیبین دے جڑا وہ درویش سی، جدوں ان دی موت دا ویلا آیا اس نے انہوں ریفر کر چھڈیا اموریا شہر دے ایک ولی اللہ دی طرف، عیسائی ولی ول۔ ہن اموریا شہر وچ جا پہنچے، اس درویش دی خدمت کردے رہے۔ جدوں اس درویش، عیسائی درویش دی بھی موت دا ویلا آیا تے بابا نے کہا ہن تو مینوں کندے رحم و کرم تے چھڑنا ہے؟ اموریا شہر دا درویش اس نے کہا دنیا دے وچ اس ویلے کہہ تو رجال ہے، میں تینوں کندے کول بھیجاں؟ مینوں تو اس ویلے کوئی بندہ نظر نہیں آ رہا جس دی خدمت وچ میں تینوں ٹوراں۔ ہاں میرا علم دسدا ہے کہ نبی آخر الزمان دے ظہور دا ویلا ہو رہا ہے، میرا علم دس رہا ہے کہ وہ وقت قریب آ گیا ہے، وہ نبی آخر الزمان آن والا ہے، تے تو اس شہر میں چلا جا جو انہاں دا ہجرت گاہ بننا ہے، جتھے انہاں نے ہجرت کر کے آنا ہے اتھے چلا جا۔ بابا نے کہا وہ شہر کتھے ہے جتھے اس نبی آخر الزمان نے آنا ہے، وہ شہر دا پتہ دس۔ اس نے کہا دو کالے پہاڑاں دے درمیان کھجوراں والی زمین ہے، دو پہاڑاں دے درمیان کھجوراں والی زمین ہے، اوتھے وہ نبی آخر الزمان آئے گا۔ بابا نے کہا اس دیاں کوئی نشانیاں بھی ہون گیاں؟ کہا 3 نشانیاں تینوں دسنا، انہاں 3 نشانیاں نال تو پچھان لویں گا۔ پہلی نشانی ہے اس نو کوئی ہدیہ پیش کرے تے ہدیہ رکھ لے گا، ہدیہ سدن تحفے نو، کوئی ہدیہ پیش کرے تے ہدیہ نو رکھ لے گا، اپنے استعمال چ لائے گا۔ تے جے دوسری نشانی ہے کہ صدقہ جے پیش کیتا جائے گا تے صدقہ نہیں کھائے گا، ہدیہ کھائے گا، پہلی نشانی۔ دوسری نشانی صدقہ نہیں کھائے گا۔ تے تیسری بڑی اہم تے وڈی نشانی یہ ہے کہ دونوں کندھیاں دے درمیان
ایک مہر ہوئے گی جس نو مہر نبوت کہندے نے، او مہر نبوت اس آخری نبی دی پچھان ہے۔ اے پتے نشانیاں دس کے او اموریہ دا درویش فوت ہو گیا۔